چاہتے ہو اما جی بخشے جا تے سوکھا طریقہ ہے سانو نہ کوئی دیگا نہ کوئی لمبے چوڑے کام سوکھا جا کام اس والدین دی اولاد پانچ وقت دی نمازی بن جائے جی سو گے ہو تو چپ کرو جی جا رہے ہو تو بولو لو جی انہیں جب نمازی بیٹے نے فجر دیا دو سنتا پڑھنی ہے نا انہیں اتا یاد بہنا انہیں اکھنا رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا اگے انہیں پڑھنا ہے ربنا اغفر لی یا اللہ مینو بخش دے والے والد دے یا میرے ابا دی اما نو بخش دے لو جڑا پانچ وقت دا نمازی بن جائے دیہاڑی وچ کتنی واری او ایصال ثواب کر سکدا ہے کتنا کو خرچہ آ گیا بولو وہ آیا خرچہ ہوں سن لو توجہ نہ میری گل جیڑی اولاد جیڑا پتر اپنے ماپیاں واسطے پانچ ٹائم نمازی پڑھ جائے نا تے اپنے ماپیاں واسطے اے پڑھے کرے لے والے تیا نماز وچ ماپیاں دی بخشش واسطے دعا کرے ساری زندگی غریب نہیں ہوئے گا مفلس نہیں ہوئے گا کنگال نہیں ہوئے گا بلکہ میرا کریم رب اودے چہرے تے نماز دا نور بھی اتار دے گا تے گھر وچ رزق دیاں فرمانیاں بھی عطا